پیٹ ہون دی وجہ تو فرمایا اے جڑی مہک نا روزے دار دے منہ چوں اللہ دے ہاں دنیا دی کستوریاں تو زیادہ ہے. اللہ دے ہاں کستوریاں تو زیادہ ہے. پھر میں کیوں نہ کہاں مہمان رب دا مہینہ ہے یارو, مہمان رب دا مہینہ ہے یارو, بخشش دا آلہ خزینہ ہے یارو, بخشش دا آلہ خزینہ ہے یارو. لٹ لو بہاراں رمضان آیا, رمضان آیا, سحری دا تحفہ لے کر ہے آیا, روزے دا سب لئی پیغام لایا. لٹ لو بہاراں رمضان آیا, رمضان آیا. اگلا جملہ بڑا کمال, تراویح دا جس نے اہتمام کیتا, اللہ نے اس تے انعام کیتا, اللہ نے اس تے انعام کیتا. لٹ لو بہاراں رمضان آیا, رمضان آیا. تساں آمین کہنا, دعا کریے اے ہو, دعا کریے اے ہو, مہینہ ہی ہووے, دعا کریے اے ہو, مہینہ ہی ہووے, مکہ بھی ہووے, مدینہ بھی ہووے. اونچی کہہ دیو اللہ اللہ. دعا کریے اے ہو, مہینہ ہی ہووے, مکہ بھی ہووے, مدینہ بھی ہووے. لٹ لو بہاراں رمضان آیا, رمضان آیا. افطاری دے ویلے زمزم کھجوراں, پانی آیا کیڑی منہ دے اندر, آیا نا پانی. افطاری دے ویلے زمزم کھجوراں, جنت چ ملسن. جدوں میں جملہ بولنا تانوں 1100 وولٹ دا جھٹکا لگے گا. افطاری دے ویلے زمزم کھجوراں, جنت چ ملسن, جنت چ ملسن. سونی حوراں جڑے کوارے بیٹے نے ویکھو منہ تے مسکراہٹ آ گئی, بھائی آغا نو ویکھ لو. دعا کرو اج گل آئی, اللہ یار آغا دا جلدی تو جلدی نکاح کرا دے. رمضان دا مہینہ آ رہا ہے, دے واسطے بھی دعا کرے آجے. جنت چ ملسن سونیاں حوراں, لٹ لو بہاراں رمضان آیا, رمضان آیا. مہمان رب دا مہینہ ہے یارو, بخشش دا آلہ خزینہ ہے یارو. لٹ لو بہاراں رمضان آیا, رمضان آیا. کیوں یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. وآخر الدعوانا الحمدللہ رب العالمین.